سنو اللہ رب العالمین اپنے قرآن دے اندر اعلان فرمان دینے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر علیہ السلام نو کیسا جمال عطا فرمایا ہے، کیسا حسن عطا فرمایا ہے۔ دنیا دے اندر نبی یوسف علیہ السلام دے حسن نو ضرب المثل کے آ جاندا ہے۔ بڑے بڑے لوگ نبی یوسف علیہ السلام دے حسن دیاں مثالاں ہاں ٹھیک ہے، اللہ نے نبی یوسف علیہ السلام نو بڑا حسن عطا فرمایا، اللہ نے بڑا جمال عطا فرمایا، لیکن میری اور تیری پیاری امی جان امی عائشہ صدیقہ سیدہ طاہرہ عابدہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، امی جان فرماندیاں نے جنہ نبی یوسف علیہ السلام دے او مصر دیاں خواتیاں جنہ نبی یوسف علیہ السلام دے حسن نو ویکھیا اپنیاں انگلیاں تے چھریاں چلا لیاں، اگر میرے سرتاج محمد نو تک لیندیاں اپنے کلیجیاں تے چھریاں پھیر لیندیاں۔ اللہ نے ایسا جمال میرے نبی علیہ السلام نو عطا فرمایا، ایسا حسن اللہ نے آمینہ دے در یتیم علیہ السلام نو عطا فرمایا۔ وہ کون محبوب پیغمبر علیہ السلام نے آمینہ دے لال علیہ السلام دا جمال کیسا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے اے روشن چہرہ آسمان دی طرف اٹھ جائے اللہ قبلہ تبدیل فرما دے، فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام۔ حسین چہرے دل آج اللہ رکھ لیں، اللہ قبلہ تبدیل فرما دیں۔ کون؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نے، اللہ نے کیسا جمال عطا فرمایا ہے، اللہ نے کیسا حسن عطا فرمایا ہے۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا جیڑا حالت امام دے اندر چہرہ تک لیندا ہے اللہ جہنم دی آگ نو حرام کر دیندے نے۔ میرے نبی علیہ السلام دا فرمان مبارک آمینہ دے در یتیم علیہ السلام نے فرمایا ہے جن نے حالت امام دے اندر میری زیارت کر لئیے، میرے نال ملاقات کر لئیے، پھر حالت امام دے اندر ہی دنیا چھڑ کے چلا گیا ہے۔ آمینہ دے در یتیم علیہ السلام نے فرمایا اللہ او دیتے جہنم دی آگ نو حرام کر دیں ایتھے ہی بس نہیں، فرمایا جنہیں مینوں ویکھے ہے او دیتے بھی جہنم دی آگ نو حرام کر دیتا ہے، تے جنہیں مینوں ویکھن والے نو ویکھے ہے، جنہیں مینوں ویکھن والے نو ویکھے ہے حالت امام دے اندر اور حالت امام دے اندر ہی دنیا چھڑ گیا ہے، فرمایا اللہ او دیتے بھی جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ واہ میرے نبی دے صحابہ، واہ پاک پیغمبر علیہ السلام دے غلاموں جنہ دے نراز زیارتاں میرے پیغمبر دیاں کی دیاں، جنہ دے شب و روز گزرے میرے محبوب پیغمبر علیہ السلام دے روشن چہرہ تک دیاں گزرے نا۔ اللہ اکبر اللہ، اور نبی علیہ السلام دے صحابہ نے منے میرے نبی علیہ السلام نو آپ دا چہرہ مبارک تکے آپ دیاں زیارتاں کی دیاں نے۔ اللہ اکبر اللہ، دل دے اندر محبت پیدا ہو گئی ہے، محبوب پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لے ہے۔ اور کئی ایسیاں مثالاں جنہ نہ میرے پیغمبر دا واز سنے ہے نہ اللہ دے نبی علیہ السلام دی دعوت پہنچی ہے، صرف روح مصطفیٰ تک ہے، صرف چہرہ مبارک دی زیارت کیتی ہے تے کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے ہجرت فرمائی میرے نبی علیہ السلام نے، مکہ پاک تو مدینہ تو رسول پہنچے، اللہ دے نبی علیہ السلام نے
سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ عیسائیاں دے بہت بڑے عالم نے چند سوالات لکھے نے آندے نے اے سوالات میں سونے محبوب پیغمبر علیہ السلام دے کولو کرانگا اللہ اکبر اللہ سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ یہودیاں دے بہت بڑے عالم نے چند سوالات لکھے نے فرماندے نے میں نبی علیہ السلام جناب محمد دے کولو سوال کرانگا اور یہ سوالات ایسے نے جنہ دے جواب با صرف نبی دے سکتا ہے نبی تو علاوہ کوئی ایدہ جواب نہیں دے سکتا اللہ اکبر اللہ آئینہ مجلس مصطفیٰ دے اندر آمینہ دے در یتیم علیہ السلام دی مجلس دے اندر پہنچے نے تے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ مبارک دی زیارت مل گئی ہے عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میریاں نگاہاں سونے چہرے تے پہ گئیاں پاک پیغمبر علیہ السلام دیاں زیارتاں نصیب ہویاں فرماندے نے میں پھر چہرہ تک دا ہی رہ گیا میں چہرہ ویندہ ہی رہ گیا تے میرے دل نے فیصلہ کیتا ہے اور ایڈے سونے چہرے والا جھوٹا ہو سکدا ایڈے سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکتا فرماندے نے سوالات پوچھنا ہی بھول گیا میں تے چہرہ مبارکی تک دا رہ گیا آپ فرماندے نے میرے دل نے فیصلہ کر لیا ایڈے سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکتا ہاں انہیں مجلس برخاست ہوئے گی میں اللہ دے نبی علیہ السلام کو جاواں گا آپ دا کلمہ پڑھ کے تے مرید بن جاواں گا آپ دا کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاواں گا انہیں نعت واضح سنیاں نے میرے پیغمبر علیہ السلام دیا صرف میرے نبی دا چہرہ مبارکی تک ہے اللہ اب وقت تھوڑا ہی حالے ایک ہوئی مجلس ہے تے میرے نبی علیہ السلام نے ایک بڑے چار اہم مسائل بیان کی تھے آپ نے خطاب ارشاد فرمایا اللہ دے نبی علیہ السلام نے پہلا وعد کیتا ہے اللہ دے نبی علیہ السلام نے ہجرت کر کے مدینے پہنچے اللہ دے نبی علیہ السلام نے جیڑا پہلے چار اہم مسائل بیان کیتے نے نوٹ کر کے لے جاؤ پلے بن کے لے جاؤ خود بھی یہ دیتے عمل کرو اپنے دوست احباب کر والے انہی دسو نا اللہ دے نبی علیہ السلام دے انہیں فرمان لو اپنے پلے بن لو اللہ دنیا بھی بنا دے گا تے آخرت بھی چمکا دے گا وہ چار اہم مسائل جڑے اللہ دے نبی علیہ السلام نے بیان کیتے نے فرمایا ایوہ الناس افشو السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ سونے محبوب پیغمبر علیہ السلام نے چار اہم مسائل بیان کیتے نے اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ اے دنیا جہان والے ہو ایوہ الناس اے لوگو افشو السلام آپس دے اندر سلام نو عام کرو نا سلام نو عام کرو نا سلام نو عام کرو نا میرے نبی علیہ السلام نے پہلی جیڑی بات کی تھی ہے سلام نو عام کرو نا اللہ دی قسمیں دیتے عمل کرنا شروع کر دے ہو کوئی چھوٹا بڑے نو مل دے بڑا چھوٹے نو مل دے کوئی اپنے کار دے اندر داخل ہون دے بازار دے اندر داخل ہون دے انہوں سلام کیا کرو نا ایک دوسرے نو سلام کیا کرو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ دی قسمیں دی برکت کتنی ہے جدو نبی علیہ السلام نے حکم دیتا یہ دی فضیلت بیان کی دی ہے صحابہ دے دل دے اندر سلام دی اتنی محبت پیدا ہو گئی ہے دو ساتھی جا رہے ہیں دو صحابہ جا رہے ہیں رستے دے اندر درمیان دے اندر کوئی درخت آگے ہے کوئی پتھر آگے ہے کوئی پیلر آگے ہے ایک ادھروں گزرے ایک ادھروں گزرے آئے پھر آپس دے اندر مل دینے تے پھر بھی سلام کہیں دینے اللہ اکبر اللہ سلام دی بڑی برکت دے اللہ دلانوں ملا دیں دینے اللہ دلان دے اندر محبت پیدا کر دیں دینے دوریاں ختم ہو جاندیاں نے ایک واری مکمل سلام کیا اللہ دینے کیا ادا کر دیں دینے سلام نو عام کرو پہلے نمبر تے فرمایا افشو السلام سلام نو عام کرو دوسرے نمبر تے
فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ، بھکھیاں نو کھانا کھلایا کرو۔ اللہ دی قسمت میرے تیرے معاشرے دے اندر کئی ایسے لوگ نے جنہ دے دن بھی گزر جاندے، راتاں بھی گزر جاندیاں، انہاں غریباں نو کھانا بھی نصیب نہیں ہوندا۔ اللہ اکبر اللہ، اپنے محلے دے اندر، اپنے رشتہ داراں دے اندر، اپنے جناب شہر دے اندر، اپنے پنڈ دے اندر ذرا نظراں تے ماریا کرنا، کوئی بھوکا مل جائے تے انہوں کھانا کھلا دیتا کرنا۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بھوکیاں نو کھانا کھلایا کرو۔ تیسرے نمبر تے واصل الارحام، آپس دے اندر صلہ رحمی کیتا کرو، آپس دے اندر رشتہ داریاں جوڑیا کرو، دوڑیا نہ کرو نا۔ یار میرے تیرے معاشرے دے حالات ہی بڑے عجیب بن گئے نے۔ کوئی دو بھائی آپس دے اندر محبت کرتے ہیں، کٹھے رہندے نے، دو خاندان آپس دے اندر ملنا چاہتے ہیں، تے انہوں انی دیر سکون نہیں آتا جنی دیر انہوں آپس دے اندروں جدا نہیں کر دیندا۔ اللہ کوئی معمولی جی بات ہو گئی ہے، اے بائی تو جدا ہو گیا ہے، رشتہ دار انہیں جناب رشتہ داریاں توڑ دیتی ہیں، انہیں جناب اپنی بیٹی دا رشتہ نہیں دیتا، انہیں جناب اپنے بیٹے دا رشتہ، اے معمولی چھوٹی چھوٹیاں گلاں تو آپس دے اندر جدائیاں پان والے ہو۔ آندہ ہے میں مر جاواں تے میرے جنازے تے نہ ہی تو مر گیا تے میں تیرا منہ ویکھن نہیں آنا۔ اللہ نا نا نا، آپس دے اندر صلہ رحمی کیتا کرو، رشتہ داریاں نو جوڑیا کرو نا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا ہے اگر تسی چاہندے جے اللہ ساڈے مال دے اندر برکت فرما دے، اللہ ساڈے رزق دے اندر برکت فرما دے، اللہ ساڑی عمر دے اندر برکت فرما دے، تے میرے نبی فرماندے نے آپس دے اندر صلہ رحمی کیتا کرو، آپس دے اندر رشتہ داریاں جوڑیا کرو نا۔ اللہ دے نبی علیہ السلام نے چوتھے نمبر تے فرمایا وَسَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، جدوں سارے ستے ہون، جدوں سارے ستے ہون پھر اٹھ کے اللہ دی عبادت کیتا کرو، تہجد پڑھیا کرو، جدوں سارے ستے ہو اپنے مالک دے نال کال ملایا کرو، جدوں سارے ستے ہو اپنے اللہ کولو التجاواں پوریاں کروایا کرو، اپنیاں ضرورتاں پوریاں کروایا کرو، اٹھ کے تہجد ہی پڑھ لیا کرو نا۔ اللہ دی قسمیں رات دی عبادت دے اندر تے مزہ ہی بڑا جے، تہجد دے اندر تے مزہ ہی بڑا جے۔ کدے اے مزہ چکھ کے ویکھتے سہی نہ، انہاں نو پوچھو جنہاں نو اللہ تہجد نصیب کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ، نبی علیہ السلام نے 4 اہم مسائل بیان کیتے نے، انہاں نو پلے بننا گے، انہاں تے عمل کران گے، ایدا نتیجہ کی نکلے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے آخر دے اندر نتیجہ بھی دس دیتا ہے، فرمایا تدخل الجنت بسلام، اے عمل کرو گے سلامتی نال اللہ جی جنت دا داخلہ مل جائے گا۔ سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے دیوانہ تے پہلے ہی ہو گیا سا، پروانہ تے پہلے ہی بن گیا سا، چہرہ دیکھ کے پھر آپ دی آواز سنیے، میرے دل دے اندر اور عقیدت پیدا ہو گئی، اور محبت پیدا ہو گئی نا۔ اللہ اکبر اللہ، آئے حسن مصطفیٰ، جمال مصطفیٰ علیہ السلام، کتنا سونا چہرہ میرے نبی علیہ السلام دا۔ اللہ اکبر اللہ، سیدنا جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے جمال دے بارے، حسن مصطفیٰ علیہ السلام دے بارے بیان کر دینے۔ ایک رات میں چلدا چل دیا اج مسجد نبوی دے اندر پہنچیا نا، اللہ سارے نو مسجد نبوی دیاں زیارتاں نصیب ہوں، اللہ مکہ بھی دکھا دے، مدینہ بھی دکھا دے۔ سیدنا جابر فرماندے نے میں مسجد نبوی دے اندر گیا تے میں جا کے کیویں نا، ادھر رات دا وقت 14ویں رات دا چن چمکدا پیا ہے،
تے میرے نبی علیہ السلام مسجد نبوی دے اندر آرام فرما رہے نے. آپ نے اپنے گل پاک دے اندر سرخ رنگ دا جبہ پہنے ہوئے ہیں. میرے پیغمبر علیہ السلام نے فرماندے نے جدوں میں گیا نا میریاں نگاہاں پیارے پیغمبر تے چہرہ مبارک تے پہ جاندیاں نے. حسن مصطفیٰ تکے ہے نبی علیہ السلام دا چہرہ پر انوار نو ویکھے ہے. فرماندے نے ادھر میں آسمانہ دے چن نو ویکھیا. میں آنا جابر اج اس بات دا فیصلہ کرنا ہے 14ویں رات دا چن زیادہ روشن ہے یا میرے محمد دا چہرہ زیادہ روشن ہے صلی اللہ علیہ وسلم. سیدنا جابر فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ میں بار بار ویکھیا کدے 14ویں رات دا چن وینا کدے زمین دا چن وینا کدے آسمان دا چن وینا کدے سونے پیغمبر دا چہرہ پر انوار نو تکنا. آندے نے بار بار دیکھیا تے میں کی کہنا اوے 14ویں رات تے چننا تیری روشنائی چند گھنٹیاں واسطے تیری روشنائی چند گھنٹیاں واسطے. صبح دا سورج طلوع ہوئے گا تیریاں روشنائیاں ختم ہو جان گیاں. اوے میرا چن تے ایسا ہے جیڑا رات بھی چمکدا ہے تے دن بھی چمکدا ہے جیڑا رات بھی چمکدا ہے تے دن بھی چمکدا ہے. سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بار بار تکیا میرے دل نے جیڑا فیصلہ کیتا نا اللہ اکبر اللہ. مولانا خادم رحمت اللہ علیہ ابراہیم خادم رحمت اللہ علیہ نے ایڈا جنا حدیث مبارکہ دا ترجمہ اپنی زبان دے اندر کیتا ہے. فرماندے نے روایت کریندا ہے جابر سہارا روایت کرنا ہے جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم. روایت کرنا ہے جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا. چنو جو دمی سی تے کوئی ستارہ چنو جو دمی سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ قسم خدا دے چن مدم دے سے آیا میرے محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وسلم. کروڑوں بھار صلی اللہ علیہ وسلم. کیسا حسین چہرہ آمینہ دے لال علیہ السلام دا. اللہ دی قسم جنہ نگاہاں دے اندر آ جاندا ہے کدے اے چہرہ اکھاں تو اوجل ہوندا ہی نہیں. دل دے اندر محبت اتنی پیدا ہو جاندی ہے پیار اتنا پیدا ہو جاندا ہے. واہ نبی علیہ السلام دے صحابہ جنہ دن رات میرے نبی علیہ السلام دے چہرہ مبارک دیاں زیارتاں کیتیاں نے اور دل دے اندر محبت ایسی پیدا ہوئی ہے تے کدے جدا ہون نو دل ہی نہیں کردا. آؤ آخری حدیث مبارکہ تے اپنی گفتگو مکمل کراں. میرے پاک پیغمبر السلام دے ایک بڑے ہی پیارے صحابی سیدنا صبان رضی اللہ تعالی عنہ آ دیکھے اج صحابہ دی محبت کیسی میرے نبی علیہ السلام نال. اج جدا دل کردا ہے میرے نبی دے صحابہ تے زبان درازیاں کر دینے. اج جدا دل کردا ہے آ کے میرے نبی علیہ السلام دے صحابہ تے ایمان تے شک کر دینے. اللہ دی قسمیں او میرے پیغمبر دے صحابہ جنہاں نے دن رات زیارت مصطفیٰ کی دیئے اللہ دی قسمیں دل دے اندر محبت پیدا ہوئی ہے اور تن من دن قربان کرنے والے میرے پیغمبر دے صحابہ اور صحابہ دی محبت نوٹ کرے آجے. سیدنا صبان رضی اللہ تعالی عنہ نے
انج چلدے چلدے آئے نے مسجد نبوی دے اندر اللہ دے نبی علیہ السلام دے نال ملاقاتاں ہوئیاں نے چہرے دا رنگ اڑے ہے بڑے ہی پریشان نے بڑے ہی غمزدہ نے بڑے ہی دکھی نظر آ رہے نے میرے نبی فرماندے نے اوے صبام دس تے صحیح کس چیز نے تینوں پریشان کر دیتا ہے اے میرے صحابی کس چیز نے تینوں دکھی کر دیتا ہے اللہ اکبر اللہ واہ سبحان میں تیری عظمت تو صدقے جاواں تو دکھی ہوئے تے سونے مصطفیٰ تیرے حال پوچھاں تیری ضرورت پوچھاں اللہ اکبر اللہ سیدنا سبحان فرماندے نے اللہ دے نبی علیہ السلام جی ایتھے دنیا دے اندر میں اپنے گھر دے اندر ہوواں اپنے بیوی بچیاں دے کول ہوواں سونیا محبوبہ مینوں کوئی پریشانی آ جائے مینوں کوئی دکھ تے تکلیف آ جائے اللہ دی نبی جی میں اٹھنا آ کے تہاڈی زیارت کر لینا تہاڈا دیدار کر لینا تہاڈا روشن چہرہ تک لینا اللہ پریشانیاں دور کر دیندے نے دل نوں سکون ہو جاندا ہے پریشانیاں دور ہو جاندیاں نے سونیا اج ایک گل نے بڑا ہی پریشان کر دیتا ہے ایک گل میرے ذہن دے اندر آئی ہے تے میں بڑا ہی دکھی ہو گیا فرماندے نے اللہ دے نبی جی آخر دنیا چھڑ کے تے جانا ہی جانا ہے جو بھی دنیا تے آیا ہے دنیا تے چھڑ کے جانا ہی جانا ہے میں بھی دنیا چھڑ کے چلا جانا ہے تسی بھی اس فانی دنیا نو چھوڑ جانا ہے سونیا محبوبہ اللہ تانوں جنت عطا صرف جنت ہی نہیں تہاڈا تے انبیاء تو بھی اونچا مقام ہوئے گا جنت دے اندر تہاڈا بڑا اعلیٰ مقام ہوئے گا اللہ اپنی رحمت کرن گے مینوں بھی اللہ جنت عطا کر دیں گے سونیا تہاڈا مقام تے نبیاں تو بھی اونچا ہوئے گا مینوں بھی اللہ جنت عطا کر دے گا اللہ دے نبی جی جنت دے اندر دیدار کرن نو دل کیتا تے پھر میں کی کراں گا جنت بھی مل جائے گی صحابہ دی محبت صحابہ دا پیار رضوان اللہ علیہم اجمعین اللہ دے نبی جی جنت بھی مل جائے گی سونیا محبوبہ او جنت دے اندر تہاڈا دیدار کرن نو دل کیتا تے میں کی کراں گا واہ سونیا محبوبہ اللہ دے نبی علیہ السلام نے پیارے زبان رضی اللہ تعالیٰ عنہ دی گل سنی ہے تے آپ خاموش ہو جاندے نے میرے نبی بولے نہیں لبانو حرکت نہیں دیتی اللہ دے نبی علیہ السلام چپ ہو جاندے نے کیوں چپ ہوئے کیوں جواب نہیں دیتا میرے نبی انی دیر تک لب کھول دے نہیں جدو اللہ آسمانہ تو حکم جاری نہیں کر دے اللہ کیسی زبان ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما دل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرے نبی انی دیر تک بول دے نہیں جنی دیر تک اللہ آسمانہ تو آرڈر جاری نہیں کر دے اللہ نے آسمانہ تے سارا منظر ویکھے ہے فرمایا جبریل جی رب جلیل کی آرڈر ہے جانا قرآن لے کے چلا جا تے میرے محبوب پیغمبر نو جا کے دس دے اپنے صحابہ تے امتیاں نو سنا دینا رب العالمین نے قرآن نازل کر دیتا ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا
اے میرے سونیا محبوبہ اپنی امت والیاں نو پیغام دے دیو، اپنے صحابہ تک میرا پیغام پہنچا دیو۔ جیڑا بندہ دنیا دے اندر رہ کے میرے سبحان نو دس دیو، جیڑا بندہ دنیا دے اندر رہ کے اللہ اور اس دے رسول دی اتباع کرے گا، اللہ اور اس دے رسول دی فرما برداری کرے گا، دنیا چھڑ کے میرے کول آئے گا، میں جنت دے اندر نبیاں دا ساتھ عطا فرما دیاں گا، جنت دے اندر نبیاں دا ساتھ عطا فرما دیاں گا، صدیقین دا ساتھ عطا فرماواں گا، شہداء صالحین نیک لوگاں دا ساتھ عطا فرماواں گا۔ ایک اتنا ہی عظیم ساتھ ہوئے گا، ایک اتنا ہی اللہ ساتھ ہوئے گا، ایک اتنا ہی پیارا ساتھ ہوئے گا۔ اللہ اکبر اللہ، اے صحابہ دی محبت میرے پاک پیغمبر علیہ السلام دے نال، اے صحابہ دا پیار اللہ دے نبی علیہ السلام دے نال، کون میرے پیغمبر دے صحابہ جنہ آمینہ دے لال علیہ السلام نال تعلق جوڑے ہے، پھر آپ دے ہو کے تے رہ گئے نے۔ اللہ ایمی نہیں چل دیاں پھر دیاں، زمین تے چل دیاں پھر دیاں، اللہ نے اپنی رضامندی دے سرٹیفکیٹ عطا کر دیتے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ فرمایا اے میرے تے راضی، میں رب ان تے راضی ہو گیا۔ آؤ پھر محبت پیار دا پیغام دے جاواں، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے۔ صحابہ دا نبی تو بغیر گزارا نہیں، تے ساڈا نہ صحابہ نہ نبی تو بغیر ساڈا بھی بولو گزارا۔ صحابہ باج مومن دے، پروفیسر ابو بکر حافظہ اللہ تعالی اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، دیگر علماء کرام جتنے بھی تشریف فرمانے سامعین کرام اللہ سب دانا قبول فرمائے۔ کون میرے پیغمبر دے صحابہ، صحابہ باج مومن دے، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، او سجدے نال آقا دے، او بھب دے نال آقا دے، جویں چن نال تارے نے۔ صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے۔ اللہ اکبر اللہ، ایک اور صاحب دل نے کیا ہے، اللہ اکبر اللہ، بن دیکھے فدا ہے ہر کوئی، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ اسی نبی علیہ السلام نو ویکھیا تے نہیں، ہن میں ایک دعا کرنا، اللہ جتنے بھی تیرے گھر دے وچ آئے بیٹھے نے سارے نو اج رات خواب دے اندر نبی پاک دی زیارت نصیب ہو۔ نبی علیہ السلام دا چہرہ سونا سی کہ نہیں؟ اچھی بولو، آپ دا چہرہ سونا ہے سی کہ نہیں؟ آپ دا چہرہ پھبدا سی کہ نہیں؟ تے آپ دا چہرہ سونا کیویں سی؟ ماشاءاللہ، اہلاً و سہلاً مرحبا۔ عظمت مصطفیٰ، غلام مصطفیٰ، شیر پاکستان منظور صاحب، نعرہ تکبیر۔ اہلاً و سہلاً مرحبا۔ الحمدللہ استاد محترم تشریف لے آئے نے، میں اپنی گل مکان لگا، صرف 2 منٹ میرے وال توجہ کرو۔ نبی علیہ السلام دا چہرہ مبارک سونا ہے سی کہ نہیں؟ نبی علیہ السلام دا چہرہ مبارک سونا ہے سی کہ نہیں؟ اچھی بولو، آپ دا چہرہ پھبدا سی کہ نہیں؟ تے نبی علیہ السلام دا چہرہ مبارک کیویں پھبدا سی؟ اے داڑھی مبارک نہ، ہن ایمان نال جواب دیا جے، اے داڑھی مبارک اے وال اللہ دے نبی علیہ السلام دے چہرہ مبارک تے نہ پھبدے ہوندے، اللہ کدے میرے نبی علیہ السلام دے چہرے تے لاندے؟ یہ نہیں آئی تو بعد کہنا
کہ نبی علیہ الصلوۃ والسلام سونے ہیں سن کہ نہیں، یہ نہیں کہنا ساری کائنات تو سونے سن داڑھی مبارک نہ. سبحان اللہ. ساری کائنات نالو سونے، ساری کائنات نالو سونے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چہرہ مبارک اور داڑھی نال پابدا سی. آپ دی سنت عمل کران گے کہ نہیں کرو گے؟ اے چہرہ مبارک تے جناب جو نبی علیہ السلام دے چہرہ مبارک تے اللہ نے اے داڑھی لگائی، اے بال اگائے، اسی بھی یہ سنت عمل کران گے. کہو انشاءاللہ. بن دیکھے فدا ہے ہر کوئی سونا چہرہ میرے پیغمبر علیہ السلام دا. بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا. ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر. ان جگمگ جگمگ تاروں میں، ان جگمگ جگمگ تاروں میں ماتاب کا عالم کیا ہوگا. بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا. سبحان اللہ.